السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بالروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگاں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا۔ حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم الشان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت تو صحباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام دوسرا سپارہ سورہ بقرہ سپارے اور سورت دی ایک آیت میں اس وقت پڑھی ہے۔ ان دے تحت ہی اپنی بات دا آغاز کرنا چاہوں گا۔ اللہ پاک کو دلی دعا ہے اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ پچھلے خطبہ جمعہ اندر تقوی اختیار کرن دے حوالے نال کتاب و سنت دی روشنی اندر گفتگو ہوئی اور عبادت دا مقصد تقوی پیدا کرنا ہے اور تقوی دا معنی مفہوم کہ ہر گناہ چھوٹا بڑا کمی کوتاہی لغزش غلطی کسی بھی اعتبار نالے اون دے تو بندہ اپنے آپ نو بچا کے رکھے، یعنی سوچ سمجھ کے زندگی گزارنی کہ کتے میرے کو کمی کو کوتاہی کو غلطی گناہ ہو نہ جائے۔ جس طرح روزہ رکھ کے بندہ بچدا ہے نا کہ میرا روزہ ہے میرا روزہ ہے، اور یہ تقوی پیدا کر کے اللہ باقی 11 مہینے بھی چاہتے نے کہ میرا بندہ بندی اس طرح احتیاط کی زندگی گزارے، اور جدو یہ چیز پیدا ہوئے گی بندہ گناہاں تو بچے گا۔
اللہ بچن دی توفیق نصیب فرمائے۔ اور گناہ اگر دیکھا جائے تو بہت ساری باتاں موجود نے۔ امام ذہبی رحمہ اللہ دی کتاب ہے کتاب الکبائر، اور اس کتاب دی فہرست اگر دیکھی جائے نا، صرف فہرست تے 69 گناہ نے جڑے انہاں گنوائے نے، کبیرہ گناہ۔ اور یہ نہیں کہ سارے اندے چ آ گئے نے، اجے آئے نہیں سارے گناہ، اس تو علاوہ بھی ہے کہ تقوی پیدا کر کے جنہ گناہوں تو بچنا سی، وہ گناہ صرف اختصار نال اشارے نے، صرف شرک ہے سب تو بڑا جرم، سب تو بڑی زیادتی، سب تو بڑا گناہ، سب تو بڑی کوتاہی، سر فہرست شرک ہے۔ اور اسی طرح قتل ناحق، جادو کرنا کروانا، نماز دا چھڈنا، زکوٰۃ ادا نہ کرنا، روزہ نہ رکھنا، استطاعت اور صحت، مالی وسعت اور صحت ہوئے تے حج نہ کرنا، والدین دی نافرمانی، رشتہ داری نو توڑنا، بدکاری، عمل قوم لوط، سود، یتیم دا مال کھانا، جھوٹھی بات اللہ اور ان دے رسول صلی اللہ علیہ وسلم وال منسوب کرنا، میدان جہاد تو بھجنا، حاکم وقت دا ظلم اور دھوکھا، تکبر، غرور، جھوٹھی گواہی، کسے پاک دامن تے تہمت لانا، مال غنیمت چ خیانت کرنا، چوری، شراب، ظلم، ٹیکس وصولی، حرام کھانا، خودکشی، جھوٹ، رشوت، دیوس، فیصلہ کتاب و سنت کے خلاف کرنا، مرداں دی عورتاں نال، عورتاں دی مرداں دے نال مشابہت اختیار کرنا، حلالہ کرنا کروانا، پیشاب دے چھٹیاں تو نہ بچنا، ریاکاری، دنیا واسطے علم دا سیکھنا یا مسئلے دا پتہ ہوئے تے علم چھپانا، خیانت، احسان جتلانا، تقدیر دا انکار کرنا، لوکاں دے عیب لبنے، چگل خوری، غیبت، لعنت، اس طرح ہی کردے رہنا کسی تے، وعدہ خلافی، اور نجومی جو کبھی ان دی بات نو سچ کہنا، بیوی دا شوہر دے نال بد اخلاقی دے نال پیش آنا، تصویر کشی، نوحہ بین، سرکشی، غلام لونڈی بیوی دے نال بدسلوکی، پڑوسیاں نو اذیت دینا، مسلمان دا مسلمان تے دست درازی، کہ ایک مسلمان دوجے دا ہی مخالف ہو کے اندے تے حملہ آور ہوئے، تہبند چادر شلوار مرداں دا ٹکنیاں تو تھلے لٹکانا، اور اسی طرح ناپن اور تولن دی اندر کمی کرنا، مرداں دا ریشم اور سونا پانا، غلام دا فرار ہونا بھجنا، غیر اللہ دے نام دا جانور ذبح کرنا، دھوکھا اور فریب کرنا، نسبت اپنے باپ نو چھڈ کے دوسرے ول کرنا، ناحق لڑائی، ایسا مقام ہوئے جتھے پانی ضرورت تو زیادہ دوجے نو لوڑے پانی دا نہ دینا،
اور اللہ دی تدبیر تو بے خوف ہو جانا، چھوٹے گناہاں تے ضدی بن کے گناہ کردے رہنا، بلا عذر مستقل نماز تو پیچھے رہنا، جماعت تو پیچھے رہنا، اسلامی حکومت کی جسوسی کرنا، اور آپ صلی اللہ علیہ وسلم دے اصحاب نو مندا بولنا، یہ 69 گناہ، اور یہ سارے نہیں دے اندر ایک فرشت ہے، اور ہر گناہ دی تفصیل موجود ہے، اور ایک گناہ تقوی پیدا ہوئے بندہ گناہ تو بچتا ہے، اور ان دا حل کیے، نمبر 1 گناہاں تو بچیا جائے، نمبر 2 سچی توبہ کیتی جائے، نمبر 3 اگر حق تلفی ہوئی ہے، کسی دی حق تلفی مراد ہے بندے نے کسی نو اذیت پہنچائی ہے تو کوئی معافی منگے، کوئی حق کھادا ہے دبایا تے حق واپس کرے، اور اسی طرح نفلی عبادت نماز ہے، روزہ ہے، حج ہے، صدقہ خیرات ہے، کوئی بھی نفلی کم ہے فرضی تے کرنا ہی کرنا ہے، فرضی دی معافی نہیں، نفلی عبادت زیادہ کرے تاکہ بندہ یہ جڑیاں کمیاں کوتاہیاں نے بندہ انہوں تو بچ جائے، محفوظ ہو جائے گناہاں تو۔ اور اگر اسی طرح دیکھیا جائے یہ او گناہ یا اس تو علاوہ اگر احاطہ تحریر اندر نہیں آئے کہ او گناہ ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے بڑی سادہ جی تعریف، صحابی نے پوچھا کہ گناہ کی اور نیکی کی، فرمایا گناہ کیے نیکی کیے، تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو تیرے دل وچ کھڑکا پیدا کرے نا، کھڑکا، اور بندہ محسوس کرے کہ کسی اور کو پتہ نہ چل جائے، وہ گناہ ہے، اور نیکی اچھے اخلاق دا نام ہے، نیکی اچھے اخلاق دا نام، اور گناہ جڑا انسان کرن تو پہلے زبزب دا شکار پریشان کہ اگر کسی نے دیکھ لیا، کسی نو پتہ چل گیا تو کی کہے گا، وہ گناہ ہے، مجھے تو بچ جائے۔ اور ایک گناہ اگر بندہ نہیں بچدا تو پھر یاد رکھو ایک گناہ کوئی بھی چھوٹا بڑا ہوئے اے جہنم تے لے جان دا سبب بن گئے، اور جہنم دے اندر لے جان دا سبب بن والے گناہ نے، اور جہنم کی ہے اگر رب دے قرآن نو پوچھئے، پاک پیغمبر علیہ السلام دی سچی زبان نو پوچھئے جہنم کی ہے، پڑھ پڑھ کے بندہ اے داستانہ قرآن دے حوالے نال یا آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے حوالے نال پریشان ہو جاندہ کہ یا اللہ کس دنیا دے اندر اسی رچ بس گئے، مالکہ اتنے احکام تیرے قرآن اندر، اور آپ صلی اللہ علیہ وسلم دی سچی زبان نے جو فرما دیتا ان دے اندر اگر دیکھیا جائے ایک گناہ جس جہنم چلے جان دا سبب بن کے، قرآن دی وہ آیتاں وہ مقام پڑھن دا ٹائم نہیں، مگر صرف اشارے چندے کہ او جہنم دی اگ، جس جہنم دی اگ دے بارے اندر قرآن نے اشارے کیتے سراحتاں کیتیاں، او اگ چہریاں نو جلا دے وے گی، نہ بندہ زندہ رہے گا، گویا کہ نہ زندیاں چوں نہ مریاں چوں ایسی کفیت انسان دی ہوئے گی، اور او اگ جڑی چکنا چور کر دین والی۔ اگر دیکھیا جائے جہنمیاں دے حوالے نال کھانے دا تذکرہ کیتا، اسی طرح تہور دا درخت، خون پیب کھول دا پانی، لباس زنجیراں توق بیڑیاں، اگ دے شولے، اوڑنا بچھانا، چھتریاں فرش کناتاں، گرم ہوا، دھواں، منہ دے بل کسیٹیا جانا، سعود پہاڑ تے چڑھایا جانا، لوہے دے گرزر ہتھوڑیاں دے نال ماردا مارنا، یہ رب دے قرآن دیاں کچھ آیات دے اشارے
کچھ آیات دے مفہوم نے، اور اگر پاک پیغمبر دی ذات گرامی نو پوچھیا جائے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بڑیاں ساریاں باتاں حدیث اندر بیان فرمائیا کہ جہنم دا وجود ہے، وجود اون دے وجود دا ہونا پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے بات نو بیان فرمایا کہ میں ابو ثمامہ عمر بن مالک نو جہنم دے اندر دیکھیا کہ او اپنیاں انتڑیاں کسیڑدا جا رہا، کسیڑدا کتھے دیکھیا؟ جہنم دے اندر، یعنی آقا علیہ السلام دا جہنم دے اندر کسے نو دیکھنا کہ اپنیاں انتڑیاں گسیڑدا جا رہا ہے، ان دا مطلب کہ یہ جہنم دا وجود موجود ہے۔ اور اسی طرح پاک پیغمبر علیہ السلام نے بات نو بیان فرمایا کہ غزوہ بدر دے اندر 24 سردار کافران دے بڑے بڑے جڑے قتل ہوئے، باقیاں تو علاوہ سردار، اور آقا علیہ السلام نے فرمایا کہ انہاں واسطے اے بھی سارے دے سارے جہنم چ۔ اور غزوہ احزاب دے اندر کافر اور مشرک پاک پیغمبر علیہ السلام مسلمانوں نو عصر دی نماز لیٹ کروان والے، عصر دی نماز، صرف عصر دی نماز، اور مسلمانوں روزیاں دے اندر پھر فرضی نماز، عصر دی نماز لیٹ ہوئی صرف الجھن دی وجہ تو، کافر اور مشرکان دے ستان پریشانی دی وجہ تو میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال انہاں کافر اور مشرکان دیا قبراں نو جہنم دی اگ نال پا، انہاں مطلب جہنم دا وجود موجود ہے۔ تادی تے فرمایا کہ انہاں دی قبراں نو اللہ جہنم دی اگ نال پرے نہ ساڈی اثر دی نماز لیٹ کروا، انہاں دکھ میرے پیغمبر نو ہویا۔ اور اسی طرح حدیث اندر آندا ہے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ فوت ہو جاتا ہے اپنی قبر اندر جاندا ہے، اور او بندہ قبر اندر گیا، صبح و شام اس بندے نو اوندا ٹھکانہ دکھایا جاندا ہے، اگر جنتی ہے تے جنت دا، جہنمی ہے تے جہنم دا۔ یہ بھی دلیل ہے اس بات دی کہ جہنم دا وجود موجود ہے۔ دادی میرے پیغمبر نے فرمایا کہ جہنمی نو قبر اندر صبح و شام اوندا ٹھکانہ دکھایا جاندا ہے، اسی طرح جنتی نو بھی دکھایا جاندا ہے، تے کتاب و سنت دی روشنی اندر گویا کہ یہ چیز موجود ہے۔ اور اسی طرح اگر دیکھیا جائے کتاب و سنت دیاں باتاں نو غور کرنا اگر دیکھے اور پڑھیا جائے تے جہنم دے حالات او جندہ سبب گناہ بن گئے، اللہ دے قرآن نے اعلان کر کے بات فرمائیے کہ جہنم دے 7 دروازے نے، کنے لہا 7 ابواب، اور ان دے اندر جان والے کون؟ پیچھے تذکرہ موجود ہے سورہ ہجر اندر کہ شیطان دی پیروی کرن والے، شیطان دے پیروکار اس جہنم دا بالن بنن گے جس جہنم دے 7 دروازے نے، اور ہر دروازے تو ان دا مخصوص حصہ گزر کے جہنم دے اندر جائے گا۔ اور اسی طرح جہنم دیاں اگر وادیاں دیکھیاں جان، درجات اور طبقات دیکھے جان، کہ پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے کتاب و سنت دی روشنی اندر یہ باتاں بھی بیان فرمائیاں۔ اگر قرآن دے الفاظ دیکھیے، قرآن دے تے جہنم دے طبقات موجود نے، ایک طبقے دا نام، ایک درجے دا نام الجحیم ہے۔ قرآن پڑھ دے جے، قرآن سن دے جے، اور قرآن دے انہاں لفظاں دے نال تعارف پیدا کرو کہ جدو الفاظ آون فوراً پتہ چلے جہنم دی کسے وادی دا تذکرہ ہو رہا ہے۔ الجحیم کنی دفعہ قرآن اندر آیا، اور الحطمہ چکنا چور کر دین والی اگ، حاویہ انتہائی گہرائی والا وہ درجہ، سکر جلسا دین والا، لظا بڑکتی اگ والا، سعیر بھی
دہتی اگ والا، اور اسی طرح زمہریر، ویل، اے او وادیاں او درجے جڑے قرآن نے بیان کر دیتے اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بیان فرما دیتے۔ اور اگر دیکھیا جائے تے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے اعلان کر دیا بات نو کی سمجھایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے فرمایا میرے پیغمبر نے کہ اے جہنم جندہ تذکرہ اینا زیادہ، اور وہ جہنم دا تذکرہ رب دے قرآن دے حوالے نال اور آپ صلی اللہ علیہ وسلم دی پیاری زبان دے حوالے نال میرے آقا علیہ السلام نے جہنم دی ہول ناکی بیان کردے ہویا ایک تذکرہ بیان فرمایا۔ آقا فرماندے نے سب تو ہلکا ترین عذاب ہوئے گا، سب کو ہلکا ترین عذاب تے آپ دے چچا ابو طالب نو ہوئے گا، آپ دے چچا ابو طالب نو۔ تے پوچھن والے نے پوچھیا کہ سونے محبوب جی تواڈے چچے نے بڑا دفاع کیتا ہے، بڑا دفاع کیتا، تواڈی خاطر بہت کچھ برداشت کیتا، کیا انہاں نو کوئی فائدہ ہوئے گا؟ فرمایا میری سفارش دے نال میرے چچا نو سب تو جہنم دا ہلکا ترین عذاب ہوئے گا۔ ہلکا ترین عذاب کی ہے؟ فرمایا جہنم دی اگ دی جتی پہنائی جائے گی، جتی، اور جتی دی شدت اتنی زیادہ ہوئے گی، فرمایا اس جتی دی وجہ تو دماغ کھولتا ہوئے گا، دماغ جس طرح ہنڈیا کھول دی نا اس طرح کھولتا ہوئے گا۔ اور فرمایا ہلکا ترین جہنم دا عذاب او بندے واسطے جس بندے دے پیراں تھلے جہنم دی اگ دے دو انگارے ہوں گے، دو انگارے۔ اور ایتھے دیکھ لو ہلکی جی اگ برداشت کرنی انسان واسطے کنی مشکل، اور وہ بھی جہنم دی اگ اون دی انگارے سب تو ہلکا عذاب، فرمایا پیراں تھلے ہون گے اور انہاں دی شدت دی وجہ تو دماغ ہانڈی طرح کھولتا ہوئے گا۔ اور پاک پیغمبر علیہ السلام نے یہ ہلکا ترین عذاب دسے، ہلکا ترین عذاب۔ اور اسی طرح اگر طبقات دیکھے جان سب تو نیچے اگر کوئی طبقہ ہوئے گا سب تو تھلے درجہ ہے کہ وہ منافقاں دا درجہ ہے، جہنم دے سب تو تھلے اگر کوئی درجہ ہے منافقاں دا درجہ ہے۔ اور جہنم دے بارے اندر ایک گناہ جڑا سبب بن گئے جہنم دا، اون دے بارے اندر اگر دیکھیا جائے کہ جہنم کنی گہری ہے، کنی گہری، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بیان فرمایا اور صحابی کی بیان کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول صحابہ بیٹھے نے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آقا علیہ السلام دے کول اسی بیٹھے تے بیٹھے ایک دم ایک آواز آئی، آواز تے میرے آقا علیہ السلام نے کی فرمایا میرے صحابہ کیا تانوں پتہ ہے آواز کاندی ہے؟ کیا تانوں پتہ ہے آواز کاندی ہے؟ میرے آقا علیہ السلام نے جدو انی بات پوچھی تے صحابہ کہن لگے سونے محبوب جی سانوں تے اس بات دا علم نہیں دا، اسی نہیں جان دے کہ آواز کاندی ہے۔ تے میرے آقا علیہ السلام نے جہنم دی گہرائی بیان کر دیا بات نو کی بیان فرمایا۔ آقا فرماندے نے آج تو 70 سال پہلے، کتنے سال؟ 70 سال پہلے ایک پتھر جڑا جہنم دے اندر گرایا گیا سی تے مسلسل 70 سال وہ پتھر جہنم دے اندر اگ دے اندر گردا چلا گیا ہے تے اج 70 سال تو بعد وہ پتھر جہنم دی تہ تے پہنچیا ہے۔ اے جہنم دی تہ انی گہرائی جہنم دی، اور اسی طرح اگر میرے پیغمبر نے بات کو بیان فرمایا اتنے سال پتھر نیچے گردا چلا گیا، نیچے گردا چلا گیا اور ہن وہ گہرائی تک پہنچیا 70 سال تے بدنی پتھر خلا اندر پھینک گیا، کنی تیزی اور کنی سپیڈ دے نال وہ چلدا ہوئے گا تے میرے آقا علیہ السلام نے صحابہ نو آگاہ کر دیتا۔ اور اسی طرح اگر دیکھیا جائے
کہ जहन्नम दे अंदर अहाते होणगे जिस तरह इत्ते अहाता हुंदा है हुंदियां चार दीवारां हुंदियां ने चार दीवारां ते एक दीवार तो लग के दूसरी दीवार एक दीवार तो लग के दूसरी दीवार तक मेरे आका अलैहिस्सलाम दी हदीस इस बात की निशानदेही कर दी है कि 40 साल का सफर होएगा 40 साल एक दीवार तो लग के दूसरी दीवार तक पहुंचने वास्ते 40 साल का सफर दरकार है 40 साल का और वो जहन्नम दी इन्नी बुरी जगह और इन्नी जनाब सख्त सख्त जगह है आका अलैहिस्सलाम दी जाते ग्रामी ने बड़ियां सारियां बातों को बयान फरमा देता कि पहला ही शोला जहन्नम दा काफर बंदा जदों जाएगा ते पहला ही शोला जहन्नम दा इन्ना सख्त तरीन होएगा कि काफर दी हड्डियां लग कर देगा गोश्त जला के वो करेगा और मेरे आका अलैहिस्सलाम दियां बातां दे विचों बात है अगर जहन्नम दे तज़किरे दे हवाले नाल पाक पैगंबर दी ज़ाते गिरामी दी बात नूं देखिया जाए ते अल्लाह जुल जलाल दे पैगंबर ने ऐलान फरमाया जहन्नम जेड़ी है इनू मैदान हशर अंदर जदों ले आंदा जाएगा और इहदे वास्ते कितनी तादाद फरिश्तियां दी जेड़ी इनू कंट्रोल करेगी कंट्रोल हदीस अंदर आंदा है 70,000 इंदियां लगामां होंगियां 70,000 जहन्नम दियां लगामां होणगियां ते हर लगाम दे नाल 70,000 फरिश्ता होएगा और ये तादाद तकरीबन 4 अरब ते 90 करोड़ बनदी है इन्नी तादाद फरिश्तियां दी जिहड़ी जहन्नम नूं कंट्रोल कर रही होएगी इन्हों काबू कर रही होएगी और इन मैदान हशर दे अंदर ले आंदा जाएगा और इसी तरह अगर जहन्नम दे तज़किरे नूं देखिया जाए ते इस तरह दे तज़किरे भी सामने आंदे ने कि बस औकात सजा ये भी होएगी कि काफर दे जिस्म नूं बड़ा दिता जाएगा जिन्ना वड्डा होएगा उन्ना अग ज्यादा सताएगी ते वो जिस्म नूं बड़ा करन दा गोया कि ये भी एक अजाब होएगा एक दाड़ या एक दंद जेड़ा है ना ओहद पहाड़ दे बराबर ओहद पहाड़ दे बराबर इन्ना ज्यादा बढ़ जाएगा और इसी तरह फरमाया दो कंधियां दे दरमियान काफर जेड़ा है इनदे दो कंधियां दे दरमियान दा जेड़ा फासला होएगा गोया के 3 दिन दी मसाफत होएगी दोवां कंधियां दे दरमियान अंदर और उनदी खल इन्नी मोटी होएगी खल इन्नी काफर दी मोटी होएगी कि समझो कि 60 फुट मोटी होएगी खल और इसी तरह जेड़े मुतकब्बर होंगे तकब्बर करने वाले अल्लाह ने कुरान अंदर कहा अल्लाह तकब्बर करने वालियां नु पसंद नहीं करदा मुतकब्बर रब नु पसंद नहीं दे एक किबरियाई रब दी शान शान किसी और दे नहीं मगर मुतकब्बरां नु कल क़यामत दे दिन चूंटियां दी तरह जिस्म दे दिते जाणगे और इन्हां नु रोंदिया जाएगा रोंदिया और इन्हां दे तकब्बर नु तोड़िया जाएगा कि तुसी तकब्बर करते सी दुनिया ते और इसी तरह इन्हां दे आंसू इन्ने बहणगे इन्ने आंसू बहणगे कि उनके अंदर कश्तियां नूं चलाया जा सकता है अज मेरी तेरी अंख चों आंसू आन नूं तैयार नहीं खलवत तन्हाई अंदर अपनियां कमियां कुताइयां याद करके असी रब अगे रोन नूं तैयार नहीं दे मगर क़यामत दे दिन ये मुनकर काफर बागी सरक जड़े होणगे इन्हां दी अखां चों इन्ने आंसू बहणगे कि उनके अंदर कश्तियां नूं चलाया जा सकता है और लोहे दे गुर्ज जिन्हां नाल मारिया जाएगा याद रखो वो गुर्ज अगर जमीन पे आ जाए जिन इंसान मिल के भी उठा नहीं सकते और तोहर दा टुकड़ा जेड़ा है अगर जमीन पे आ जाए सारी मईशत दे असबाब जड़े ने तबाह हो जान और अगर एक मशरूब जड़ा पीन नूं दिता जाएगा वो दुनिया ते आ जाए ते ओदी बदबू नाल हर गोया पूरी दुनिया ते ओदी बदबू ही फैल जाए और अगर देखिया जाए ते अग जल्दी रही इथों तक कि वो स्याह रंग दी होगी है और इसी तरह जहन्नम के अंदर एक पहाड़ है और इस पहाड़ ते अल्लाह जहन्नमी नूं कहणगे चलो चढ़ और इनू चढ़न ते मजबूर किया जाएगा और वो पहाड़ इन्ना बुलंद होएगा कि 70 साल अग दे पहाड़ ते जहन्नमी चढ़ता चला जाएगा और 70 साल तो बाद जो नीचे आएगा और कह जाएगा फिर चढ़
اور یہی سزا ہوندی ہوئے گی، یہی سزا کہ 70 سال تک چڑھتا چلا جائے گا، 70 سال تو بعد دوبارہ آئے گا، پھر چڑھتے کیا جائے گا۔ سوریکو سعودا، اللہ دے قرآن نے کیا کہ ان قریب سعود تے اسی چڑھن تے مجبور کریں گے، وہ جہنم دے اندر پہاڑ سعود نامی، اور اس پہاڑ تے چڑھایا جائے گا جہنمی نو، اور 70 سال تک چڑھے گا، پھر نیچے آئے گا تے پھر چڑھنا شروع ہو جائے گا۔ اور اگر دیکھا جائے تے میرے آقا علیہ السلام نے کی فرمایا کہ سپ اینے بڑے جس طرح اونٹ ہوندا ہے اونٹ، اور فرمایا حدیث نے وضاحت کی تھی کہ انہوں نے ڈنگ کھجور دے تنے جنہیں بڑھا دیتے جان گے، اور ایک ڈنگ مارے گا، ایک ڈنگ تے 40 سال تک اون دا زہر نہیں مکے گا، 40 سال تک اون دی زہر دا اثر رہے گا۔ اور اسی طرح بچھو جڑے نے کھچراں طرح ہون گے، بچھو چھوٹا جو ہوتا ہے کھچراں طرح، اور اے بھی ڈنگ ایسا مارے گا کہ 40 سال تک جہنمی جناب جلتا رہے گا، وہ تکلیف نو محسوس کرتا رہے گا۔ یہ اللہ دے قرآن نے کی اعلان فرمایا، فرمایا وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ۔ حدیث اندر آندا ہے میرے پیغمبر دی بڑی محبوب دعا ہے، بڑی محبوب دعا، اگر یاد نہیں تینوں یاد کرو، اگر یاد پڑھ دے نہیں تینوں پڑھیا کرو۔ اے اتنی محبوب دعا ہے، قرآن دے اندر بھی الفاظ موجود نے، حدیث اندر بھی نے، اللہم آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار۔ میرے پاک پیغمبر علیہ السلام رب نو کی آندے نے، اللہم آتنا فی الدنیا حسنہ، اے اللہ مینوں دنیا تے بھی بلائیاں عطا کر، اللہ دنیا تے بھی اچھائیاں عطا کر۔ اللہم آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ، اللہ کل قیامت دے دن بھی بلائیاں نال سامنا ہوئے، اللہ کل قیامت دے دن بھی بلائیاں عطا کر دیویں۔ وقنا عذاب النار، اللہ جہنم دے اگ تو بچا لی، اللہ جہنم دے عذاب تو، جہنم دی اگ تو اللہ بچا لی۔ اور یہی قرآن دے الفاظ نے، وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ۔ اور اللہ دے قرآن نے کی اعلان کیتا، اللہ دے قرآن ایک مقام تے اعلان کرتے بات کو سمجھایا، کل قیامت دا دن ہوئے گا، جہنمی جڑی جہنم اندر، اور اینے باغی اینے سرکش منکر، حدیث اندر بات آندی ہے کہ 1000 دے وچوں 999 جہنم چ تے ایک جنت چ، اتنی کثیر تعداد جہنم چ جان دے باوجود اللہ ذوالجلال جہنم نو پوچھن گے، قرآن نے اعلان کیتا، قرآن نے، اللہ پوچھن گے اس دن جہنم نو، اے جہنمے کیا تو بھر گئی ہے، تیرا کچھ بن گیا کہ نہیں؟ ان دی وسعت دا اندازہ لایا جائے کہ تیرا کچھ بن گیا کہ نہیں بنیا۔ یوم نقول لجہنم حل امتلاتی وتقول حل من مزید۔ اینے باغی اینے سرکش لوگ جہنم دا بالن بن رہے نے، اور کچھ ہون گے جڑے ہمیشہ جہنمی ہون گے، ہمیشہ ہمیشہ جہنمی کون ہوئے گا؟ توجہ کرے آجے، ہمیشہ جہنمی کون ہوئے گا؟ مشرک، کافر، مرتد، منافق۔ اور پنجواں بندہ ہو جن نے سنیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے حوالے نال، یہودی یا عیسائی، آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے بارے جو نے سن لیا ہے مگر ایمان نہیں لے آیا، ایمان
نہیں لے آیا. اے او نے جڑے جہنم دے اندر ہمیشہ ہون گے. اور اللہ ذوالجلال اینے باغی اینے سرکش لوگ جہنم اندر سٹے جا رہے نے. سارے دروازے چوں مخصوص انداز سٹے جا رہے نے. جس طرح جنت دا معاملہ نا جہنم دے بھی کہ کچھ مخصوص گناہ آ گناہ والے ایس دروازے چوں آ گناہ والے اینا دروازے چوں ایس دے وچوں اس طرح مخصوص تعداد ہوئے گی. لہا سبات و ابواب انہاں 7 دروازے جو مخصوص تعداد گزرے گی. اور اللہ قیامت دن پوچھن گے تذکرہ قرآن کر رہا ہے قرآن. یوم نقول لجہنم حل امتلاتی وتقول حل من مزید. اللہ پوچھن گے جہنم کیا تو بھر گئی ہیں کیا تو بھر گئی ہیں. لیکن جہنم مسلسل نہ یہ الفاظ کہہ گئی ہے مسلسل یہ الفاظ حل من مزید. کیا ہو رہا ہے نا مزید ہے نا مزید جی میں ایسی مزید مانگ رہے ہیں نا مزید. جہنم اپنا لقمہ بنائے گی کہے گی اللہ مزید حل من مزید. ادھر سٹے جا رہے نے باغیاں نو ٹوٹ ٹوٹ کے چھوٹ کے پوے گی فرشتیاں دے کولوں. اور ادھروں کیا جا رہے ہے تے کہندی جائے گی حل من مزید مزید آن دیو مزید اور چاہیے نے. حتیٰ کہ حدیث اندر آندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حدیث اندر آقا فرماتے نے ایتھوں تک کہ عرش والا رب اپنا قدم جہنم وال بڑھان گے اپنا قدم جہنم وال کرن گے. اور جہنم فوری طور تے کہے گی قط قط بس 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 سکڑ جائے گی کٹھی ہو جائے گی. ورنہ جہنم پرے گی نہیں اینی تعداد جان دے باوجود جہنم پرے گی نہیں جگہ اجے بھی خالی ہو دے اندر ہوئے گی. اور اس واسطے پڑھاؤ دوستو میرے پاک پیغمبر علیہ السلام دیاں باتاں قرآن اندر حدیث اندر اس حوالے نال بڑی ساری موجود نے. 2 بندے حدیث دے حوالے نال غور کرو جی. ایک وہ بندہ جن نے دنیا دے اندر بڑی عیش و عشرت کیتی ہوئے گی بڑی نعمتاں بڑی ٹھاٹ باٹ والی زندگی گزاری. اور دوجا وہ بندہ جن دی زندگی دکھاں اندر پریشانیاں اندر پشیمانیاں اندر بھکھاں اندر فاقے اندر اس طرح ہی گزر جائے گی. تے کل قیامت دا دن ہوئے گا او بندہ جڑا عیش و عشرت اندر زندگی گزارن والا بندہ ہے. حدیث دے حوالے نال بات مفہوم بیان کرتے آقا فرماتے نے اے بندہ جن دے تے جہنم ضروری ہو چکی ہے جہنمی بن چکے آئے. اور جدو یہ جہنمی بن چکے آئے اس بندے نو جڑا پوچھیا جائے گا لے آندا جائے گا کہ کیا جائے گا انج کرو کہ اس بندے نو جہنم چ لے جا کے گوتا دے کے تے باہر کر لو. ساری زندگی عیش و عشرت والی ناز و نخرے والی گزاری اس بندے نے صرف ایک گوتا دتا جائے گا تے باہر کڈیا جائے گا. اور پھر انہوں پوچھا جائے گا کہ اے دس کیا کدے دنیا تے عیش و عشرت کیتی سی کیا ناز و نخرے اچھیاں نعمتاں نال تیرا کدے واسطہ پیا سی. ایک گوتے دی وجہ تو کی کہے گا اللہ تیری قسم ہے کدے میں دنیا تے عیش و عشرت دیکھی نہیں سی کدے میرا واہ عیش و عشرت نال پیا ہی نہیں سی. صرف ایک گوتے دے نال پوری زندگی دی عیش و عشرت بھول جائے. اینا تکلیف دے مقام ہے تکلیف دے مقام جہنم دا. اور دوجا بندہ جن دی زندگی تکلیفاں اندر پریشانیاں اندر پشیمانیاں اندر فاقے اندر بھکھاں اندر گزری ہوئے گی اے بندہ اندے تے جنت جیڑی ہے ضروری ہو چکی ہوئے گی. اللہ فرمان گے جاؤ اینو جنت جو داخل کرو اور باہر کر لو. جنت جو داخل کر کے باہر کڈیا جائے گا پوچھا جائے گا کیا دس کیا کدے زندگی جو دکھ دیکھیا سی تکلیف دیکھی سی پریشانی دیکھی سی. اور اے بندہ بول کے کہے گا اللہ تیری ذات دی قسم ہے اللہ میں زندگی چ کدے دکھ دیکھے آئی. یعنی جنت دا اینے ٹائم دا سکون
پوری زندگی دے دکھ بھلا دے گا اور جہنم دا ایک گوتا پوری زندگی دے سکھ بھلا کے رکھ دے گا. اس واسطے وہ مقام انتہائی سخت تری مقام ہے. تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے قرآن اندر بیان فرمایا، حدیث اندر بات میں بیان فرمایا. حدیث اندر آندا ہے میرے آقا فرماندے نے جڑا بندہ 3 دفعہ آندا نا 3 دفعہ جنت رب کولو منگدا ہے اور یا جہنم تو پناہ منگدا ہے 3 دفعہ. لیکن یاد رہے تے پھر انہاں دعا کریا کرو، دعا اے اللہ جہنم دی اگ تو بچا لاندا، اللہم اجنی من النار، اللہم انی اسالک الجنہ یا جنت الفردوس. بندہ سوال کردا 3 دفعہ جنت دا، میرے آقا فرماندے نے جنت سفارش کر دی، اللہ یہ منگ رہا ہے تے تو اینو عطا کر دے. جہنم تو پناہ منگدا 3 دفعہ تے جہنم رب نو آندی یا اللہ پناہ منگدا تو انو پناہ عطا کر دے. دعا ہے اللہ سانو یہ منگن دی توفیق عطا کر دے. تے میرے پاک پیغمبر دی ذات گرامی دے بارے اندر آقا رات نو سون لگ دے نا سون تے میرے پاک پیغمبر علیہ السلام اپنا سجا ہاتھ سجے رخسار تھلے رکھ دے تے ایک دعا پڑھ دے میرے آقا، اللہم کنی عذابک یوم تبعث عبادک. اگر یاد نہیں تے یاد کرو، یاد تے پڑھیا کرو، اللہم کنی عذابک یوم تبعث عبادک. اے اللہ مینوں بچا لیں اپنے عذاب تو جس دن تو بندیاں نو زندہ کر کے اٹھائے گا. میرے آقا سون لگیاں پناہ منگ دے. اور جہنم دے بارے اندر نماز دے تشہد دے اندر پناہ موجود ہے. بڑیاں ساریاں دعاواں میرے پیغمبر دیاں ایسیاں جڑیاں جہنم دے کولوں پناہ منگ دے حوالے نال موجود نے. اور بندہ کل قیامت دن کہے گا ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا. اے اللہ سونیا ویکھ بھی لیا سن بھی لیا تے اللہ واپس گلا دے ان نیکم کران گے. رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی کران گے تابع داری. رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی کران گے تابع داری. اے حکم حسین ہون دنیا اندر ہرگز مول نہ جانا، ہمیشہ جہنم اندر ہی رہو تے ہوئی تہاڈا ٹھکانہ. اے اللہ دے عذاب کولو ڈر جو بندیو اگے دا سمان کچھ کر جو بندیو. اے اللہ دے عذاب کولو ڈر جو بندیو اگے دا سمان کچھ کر جو بندیو. نیکیاں کمالو جان جے عزیز جے جہنم تو پناہ منگو بہت بری چیز جے. اور کل قیامت دن بندہ کہے گا اللہ پاک دی ذات نو وقالو لو کننا نسمع او ناقلو ما کننا فی اصحاب السعیر. کہ اب اللہ سونے اگر اسی سن دے تے عقل تو کم لیندے تے کیا اج سانو سندا نہیں؟ کیوں بھائی سن رہے عقل ہے تے کل قیامت نو جہنمی جہنم دے اندر بعد کہن گے قرآن نے جو کیا ہے سچ کیا ہے جو ہوئے گا. اللہ جہنم دی اگ تو بچا محفوظ کرنا ہے. بڑے سارے کام نے اللہ ہر رات روزیاں نو ہر رات لوگاں نو جہنم تو آزاد کر رہے ہیں. اللہ سانو بھی انہاں چ شامل کر. کہ میرے آقا علیہ السلام
اور باتاں موجود نے، آخری اشرا آ رہے ہیں اعتکاف والا اشرا، اور میرے پاک پیغمبر علیہ السلام دی عبادت تے اگے ہی بڑی ہوندی سی، مگر روزے تے آخری راتاں، آخری اشرا، ظاہر بات ہے منگل والے دن 20واں روزہ، غروب آفتاب تو پہلے بندہ مسجد چ آئے، آخری اشرا شروع، اور آخری اشرے دے اندر باقی چیزاں دے نال نال میرے آقا علیہ السلام دیاں رغبتاں موجود نے، کہ آقا علیہ السلام نے فرمایا کیے، قرآن نے بھی کی کہ آئے، ان دے اندر ایک رات موجود ہے، ایک رات موجود ہے، اور ایک رات دی انی عظمت ہے، انی شان، اینا مقام، اینی قدر اور اینی فضیلت ایک رات دی۔ آقا فرماتے نے ان دے اندر ایک رات موجود ہے، اور او رات دے متعلق میرے پیغمبر نے کی فرمایا، آقا فرماتے نے کہ او رات جڑی ہے 1000 مہینے تو بہتر ہے، 1000 مہینے تو بہتر، من حرمہا فقد حرم الخیر کلہ۔ اور دوستو خیر دے بڑے بڑے کم کیتے نے، بھلائیاں دے بڑے بڑے کم کیتے نے، کر رہے ہاں، مگر میرے پیغمبر دی حدیث نشاندہی کر رہی ہے، فرمایا وہ ایڈی قیمتی رات، اینی قیمتی رات ہے، من حرمہا فقد حرم الخیر کلہ، جیڑا بندہ اون دی برکت تو محروم ہو گیا، او بندہ سمجھو کہ ساریاں بلائیاں تو ہی محروم ہو گیا، ساریاں بلائیاں۔ میرے پیغمبر کتنا بڑا حکم لگا رہے ہیں، فرمایا او بندہ ساریاں بلائیاں تو ہی محروم ہو گیا، وَلَا يُحْرَمُ خَيْرًا إِلَّا محروم، فرمایا اون دی بلائی تو بندہ محروم نہیں ہو سکتا سوائے بد نصیب تو، سوائے بد نصیب تو وہ بندہ ہی محروم ہو سکتا ہے۔ میرے آقا علیہ السلام اعتکاف کر دے، آخری زندگی چ 20 دن دا اعتکاف کیتا، اگے 10 دن دا اعتکاف کر دے رہا ہے، ایک سال میرے پیغمبر نے اعتکاف واسطے خیمہ لگان دی کوشش کی تھی، تے بیویاں بھی جلدی جلدی خیمے لان لگیاں مقابلے دے اندر، میرے آقا علیہ السلام نے کیا میں رہ نہیں دینا، لہذا آقا نے اس سال اعتکاف چھڑ دیتا، اور اگلے سال میرے آقا نے درمیان والے اشرے کا اعتکاف کیتا، پھر آخری دا کیتا، اور آخری اے رات جڑی لیلہ قدر دی رات ہے، میرے پیغمبر نے فرمایا تاک راتاں آخری اشرا اودے تے تلاش کرو، اور انی عظمت ہے بندہ حیران رہ جاندا ہے، انی عظمت اس رات دی، دل چاہندا ہے کہ بندہ نہ ایک لمحہ بھی ضائع نہ کرے اس رات دا، ایک لمحہ۔ اور یہ رات کدو شروع ہو جاندی ہے؟ جدو غروب آفتاب ہونا ہے ادو شروع ہو جانی ہے، تے حتی مطلع الفجر، فجر دے طلوع ہون تک رات پوری دی پوری موجود ہے، اور اس ایک رات دی بلائی نیکی، ایک نیکی جڑی ہے باقی 1000 مہینہ، 1000 مہینہ اندے جو اے لیلہ قدر دی رات کڈ لی جائے، اور باقی 1000 مہینہ لیلہ قدر دی رات تو علاوہ فرمایا کہ ایک بلائی جیڑی اس رات اندر کیتی جائے گی، دوجے پاسے بندہ 1000 مہینہ او بلائی کرے، ان دی اندر کیتی بلائی او 1000 مہینے دی بلائی نالو بہتر ہوئی۔ کتنی بڑی عظمت ہے، بندے نے ایک نماز پڑھی ہے اور ادھروں 1000 مہینہ پڑھے، قرآن دی ایک آیت پڑھیے، 1000 مہینہ پڑھے، صدقہ کیتا ہے، اور بالخصوص اس رات دے عملہ دے وچوں جتھے دعا موجود ہے اور جتھے ہور نیکیاں موجود نے، اوتھے میرے آقا علیہ السلام دی سخاوت بھی موجود ہے، اوتھے صدقہ بھی موجود ہے۔ کوشش کرنی کہ ان راتاں اندر ٹائم نو ضائع نہیں ہون دینا، بلکہ کوشش کرو کوئی لمحہ ضائع نہ ہوئے، اور وہ لوگ جڑے اعتکاف بیٹھن گے اللہ توفیق عطا کر دے وے، انہاں نے تے کوشش کرنی اے نہ ہوئے کہ افطاری کرن، نماز پڑھن تے پھر عشاء تک کھانے دیاں چیزاں سمیٹ دے رہن، اور ادھروں عشاء پڑھی تے نال ہی جناب باتاں شروع، گفتگو شروع، فائدہ نہیں پھر۔ چاہیے ہے کوئی لمحہ ضائع نہ ہوئے، کوئی لمحہ، اور موبائل باقی ساری چیزاں نو کنارے لگا دو اور چھڑ دو، بھلائی کٹھی کرو، زندگی دا کوئی پتہ نہیں، اور ایک 5 راتاں دی محنت دیکھو، اندے چ بھی حکمت ہے۔ میرے آقا فرماندے نے مینوں دکھائی گئی تے میں دسن واسطے صحابہ نو چلیا، تے 2 بندے لڑدے پے سی، ان دی وجہ تو مینوں بھلا دیتی گئی، اندے چ بھی کوئی حکمت موجود ہے۔
تاکہ بندے 5 راتاں تے محنت کرنگے نا تلاش کرنا 5 راتاں تے جے پکا ہی دس دیتا جاندہ تے پھر اسی انج دے سکے اسی اس رات ہی اوکھے سو کے جانا سی باقی اگے پیچھے بس چلو 5 راتاں تے محنت کریے اور اسی طرح یہ اعتکاف کا معاملہ کہ منگل والے دن مغرب تو پہلے آنا ہے رات ویسے گزارنی ہے نا کہ ساری رات خیمے درست کر دیں گزر جائے عبادت تو ہٹ کے اور صبح نماز پڑھ کے اپنے جائے یعنی معتکف دے اندر داخل ہونا ہے معتکف نے مخصوص جگہ تے اور کوشش کرے بندہ زیادہ تو زیادہ بلائیاں اچھائیاں نیکیاں اور دعا اپنے واسطے دوسرے واسطے جڑا بندہ دوجیاں واسطے دعا کردا نا دوجیاں واسطے تے فرشتہ کول آندا اللہ تینوں بھی یہ دے اللہ تینوں بھی عطا کرے اللہ تینوں بھی عطا کرے جو حالات بن رہے نے جو حالات اس وقت موجود نے حالات سامنے رکھ کے دعا کثرت نال کرنی ہے کثرت نال اللہ اسلام مسلمانوں نو عزت عطا کر دے اللہ اسلام مسلمانوں دی ہر لحاظ نال حفاظت فرمائے یہ جنگ دا جڑا نا چاہ اور شوق پیدا نہیں کرنا چاہیے کہ میں انج کر دیاں گا میں انج کر دیاں گا یہ لڑائی بندے نو بات مار کے نہیں لینی چاہیے اگر تکے نال گل پی جائے تو پھر مومن نو ڈٹ کے مقابلہ کرنا چاہیے پھر جرائے فرار اختیار نہیں لیکن اس طرح کہنا درست نہیں کہ آؤ ساڑھے تے حملہ کرو دعوتاں دینیاں ٹھیک نہیں بلکہ اگر جس طرح کسی نے زیادتی والا پہلو کر دیتا پھر ڈٹ کے انہیں جواب دینا یہ بھی ضروری ہے لہذا مجموعی طور پہ یہ اللہ پاک لوگ کثرت دے نال دعاواں جو فوت ہو گئے جو زندہ موجود نے جو معاشرے اندر اپنے بگانے پہنا پرا کثرت نال دعا کرنی ہے جس طرح سیدہ عائشہ نے فرمایا میرے آقا نے فرمایا اگر رات دا پتہ چل جائے اللہم انک عفو تحب العفو فاعف عنی اے اللہ تو معاف کرنے نو پسند کرنا ہے اے اللہ معافی تینو پسند دے تو معاف کرنے والا ہے اللہ مینوں معاف کر دے اپنے واسطے بھی باقیاں واسطے بھی منگنی ہے اللہ پاک کو دی دعا ہے اللہ آن والیاں گھڑیاں اور زیادہ سانو قدر کر دی توفیق دے اللہ اس طرح دے اعمال کریے اس طرح دے اعمال کریے اللہ جہنم چل جانا تے دور دی بات ہے اللہ سانو اکھاں نال بھی جہنم نہ دکھائے اللہ انج ساڈیاں حفاظتاں کرے ہر گناہ تو ہر غلطی تو ہر زیادتی تو رک جاؤ بعد آ جاؤ انشاءاللہ جدو بعد آواں گے رکاں گے نیک اعمال کران گے اللہ دی رحمت سانو اپنی لپیٹ اندر لے گی جدو اللہ دی رحمت نصیب ہوئے گی تے انشاءاللہ پھر اللہ جہنم دی اس سارے معاملات ساریاں سختیاں تو ساڈی حفاظت فرمائے گا اللہ منو تو عمل کرنے دی توفیق نصیب فرمائے وما علینا